جیڑی قوم 2.5% زکات نہیں سی دیندی، ہن موجودہ ہے جڑا دن گزر رہے ہیں 17% ٹیکس دے رہی. واہ، جو تیرے در سے یار پھرتے جڑے 2.5% زکات نہیں سن دیندے، پیسے جو بینک چوں کڈا لے نو. تے ایک ٹشو دا ڈبا جڑا ہے نا، او دے قیمت مینوں منڈیا پڑھ کے دسی وے، او دے تھلے لکھیا بھئی قیمت دی 94 روپے تے سیل ٹیکس پا کے 110 روپے دا ڈبا. ایک ڈبے ہوتے کتنے 16 روپے اسی دے رہے ہیں، اتنے کچھ پیسے ایک ڈبے ہوتے. تے حکمران مزید کہندے ہیں کہ اور ٹیکس دیو. دے گی قوم؟ کیوں نہیں دے گی؟ جے 2.5% زکات نہ دے سکے، 17% ٹیکس دے رہا ہے، مزید انہیں ٹیکس دینے پینے. اور ٹیکس وہ بھی بندہ دے رہا جہدے کو اسلام زکات دا مطالبہ نہیں کرتا، انہوں کو بھی ٹیکس لے جا رہے ہیں. یہ تو اسلام میں رحمت والا مذہب. ہاں تے وہ تو زکات بھی ویکھ کے لیندا کہ بھائی یہ زکات دین جو ہے کہ نہیں. کیوں جی؟ غریباں، مسکیناں، مسافراں، مقروضاں، انہاں دے 1400 سال پہلے اللہ رسول نے انہاں دے پیسے دا بندوبست کر دیتا. انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبهم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ. یہ ہے صدقات خیرات کے اور زکات کے مصارف جو قرآن نے بیان کیے. کیوں جی؟ اتنے مقروض ہی ہوندا، اگے پتر بھی مقروض ہو گئے. کیوں؟ حضرت جابر بن عبداللہ دا قرض حضور نے نہیں اتاریا، پھر اپنے کو حضور نے اٹھ خرید کے تو پھر اٹھ واپس کر دیتا. پیسے بھی حضور نے دیتے اٹھ دے. پھر واپس آئے تو جدو مدینہ پاک پہنچے تو حضور نے حضرت بلال نو فرمایا پیسے زیادہ بھی جا کے دیو تو اٹھ بھی لے جاؤ جابر نو دیو. ہاں، جو ریاست مدینہ کے اندر حکمران جو مقروض ہوتا ہے اس کے قرض بھی اتارتے ہیں، اور قرض اتارنے کے بعد ان کو پیسہ بھی اتنا دیتے ہیں تاکہ کوئی یہ نہ سمجھے یہ مقروض تھا. اور قرض بھی حضور خود اتارتے ہیں. اور نبی علیہ السلام اعلان فرماتے تھے اگر مرنے والا پیسہ چھوڑ گیا تو وارثوں کو ملے گا، اگر قرض چھوڑ گیا تو وہ محمد عربی خود اتاریں گے. توجہ جی، بات ختم. توجہ. لبیک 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 3 لفظ جڑے حضور نے خود فرمائے، صحابہ بھی کہندے سن لبیک. حضور نے خود جڑا معاہدہ کیتا سی نا صلح حدیبیہ تے، اوتھے معاہدہ یہ ہویا سی بھائی عرب قبائل جہدے نال خوشی رہنا چاہندے، ساڈے نال رہنا چاہندے تے پھر ساڈے نال رہن، انہاں دا نفع نقصان دے اسی مالک ہوں. فرمایا جڑے مشرکین نال رہنا چاہندے 10 سال تک جنگ نہیں ہوئے گی تے انہاں نال رہ جان. تے حضور دے نال قبیلہ بنو خزاع والے آ گئے. انہاں کہا جی ساڈے دادے پردادے جڑے سن نا حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نال معاہدہ کیتا سی ساڈے دادیاں نے، تے حضور اسی وجہ تہاڈے نال معاہدہ کرنے. تے حضور نے انہاں دا معاہدہ قبول کر لیا. تے پھر جدوں 2 سال تے کوئی 20 دن گزرے، کیوں جی 2 سال تے کوئی 21 دن گزرے تے جناب مشرکین مکہ نے سازش کر کے قبیلہ بنو بکر انہاں نال رل گئے. ادھی راتی حملہ کر دیتا قبیلہ بنو خزاع تے. او نسے حرم میں جو بھی انہاں نال حالت بنی، اس ویلے پھر انہاں رسول اللہ نو پکاریا حضور ساڈے تے حملہ ہو گیا. تے حضرت میمونہ ام المومنین فرماندیاں کہ نبی علیہ الصلوۃ والسلام جو ہے وہ اس دن میرے گھر جلوہ گر تھے، تو حضور جہاں وضو فرماتے تھے وہاں وضو فرماتے ہوئے حضور نے فرمایا، میں نے رسول اللہ سے سنا حضور فرما رہے تھے لبیک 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 نصرتا نصرتا نصرتا. فرمایا تیری مدد کی جائے گی، میں حاضر ہوں، تیری مدد کی جائے گی، میں حاضر ہوں، تیری مدد کی جائے گی. 3 باری حضور نے بھی لبیک فرمایا. کیوں جی؟ یہ تو بالکل وہ حکومتی معاہدے کے تحت. کیوں؟ ہاں جی، یہ تو سیاست کے طور پہ حضور نے مطلب انہوں نے سیاسی معاہدہ سی نا. تے رسول اللہ نے نعرہ بھی انہوں نے فرمایا اسی تیرے نال ہاں. اسی تے ام المومنین فرماندیاں میں جب حضور باہر نکلے تو میں عرض کی تھی حضور بندہ تے ایسی کوئی نہیں، تسی کینوں فرما رہے سی لبیک؟ فرماؤ قبیلہ بنو خزاع تے حملہ ہویا، انہیں سانو مدد واسطے پکاریا تے میں کیا اسی آ رہے. اگلی گل بھی میں بس ایک گفتگو مکان لگا جڑے رحمت للعالمین دا معنی ہی نہیں سمجھا سکے. ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کیا فرماتی ہے؟ فرماتی ہیں کہ لقد رأیت رسول اللہ غضب مما کان من شان بنی کعب غضبا لم ارہ غضبہ منذ زمان وقال لا نصر اللہ تعالی ان لم انصر بنی کعب.
ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਕਿ ਉਮੁਲ ਮੋਮਿਨੀਨ ਫਰਮਾਂਦੀਆਂ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਤੇ ਹਮਲਾ ਹੋਇਆ ਨਾ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਕਬੀਲਾ ਬਨੂ ਖੁਜ਼ਾ ਤੇ हुजूर इतने जलाल चाहे इतने जलाल चाहे कि कई अरसा हुजूर नूं बाद इतना जलाल नहीं वेख्या गया। हुजूर इतने जलाल आ गए कि सिर्फ जिन्हां नाल मुआहदा सी उन्हां ते हमला हो गया। ते दसो जदों बर्मा दियां बच्चियां कतल हो रही होणियां उस वेले हुजूर दे जलाल दा की आलम होना। ये कदी सोचा कदी किसे ने? आप फरमानियां कि नबी अलैहिस्सलाम ने मौलाना जेड़े लफ्ज़ फरमाए उहदा तो मैं तर्जमा नहीं ना करदा। हुजूर ने फरमाया कि अगर असी इन्हां दी मदद ना कर सके तो फिर असी रब साडी कदी मदद ना करे। ला नसर अल्लाह साडी रब मदद ना करे जे असी कबीला बनु खुदा दी मदद ना करें। ये तो तर्जमा मैं नहीं करता जड़ा अज मैं तो बड़ा मोहताज तर्जमा करना। ते अज ना गैरत है ना शर्म है ना ईमान है। हर बंदा उठ के दसो ना हुजूर गज़बनाक कितने। अगली हदीस की है हज़रत अब्दुल्ला बिन अब्बास फरमाते हैं जब नबी अलैहिस्सलाम ने सुना मा साबा खुज़ात कामा व हुवा यजुर्रु रिदाहु व हुवा यक़ूलु ला नुसिरतु इल्लम अंसुर बनी काबिन। और तीसरी हदीस है जब अब्दुल्ला बिन अब्बास फरमाते हैं नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जब कबीला बनु खुज़ा के बारे में हुजूर अपनी मुबारक चादर जो कांधे पर थी ना, अब्दुल्ला बिन अब्बास कहते हैं जब सुना ना हुजूर ने कि कबीला बनु खुज़ा पर हमला हो गया तो हुजूर की आधी चादर मुबारक ज़मीन पर गिर गई और वो ज़मीन पर अपने नक्श बनाती हुई हुजूर बाहर निकले। हाँ जी, ज़मीन पर वो ज़मीन मुबारक पर हुजूर की मुबारक चादर थी और हुजूर इस हाल में बाहर आ गए। फरमाया हम तुम्हारी मदद के लिए आ रहे हैं। और अगली हदीस है अब्दुल्ला बिन अब्बास फरमाते हैं नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जब सुनया ना कि कबीला बनु खुज़ा ते हमला हो गया तो आपने फरमाया वल्लज़ी नफ्सी बियदिही लअमना अन्नहुम मिम्मा अमना मिन्हु नफ्सी व आली व बैती। हुजूर ने फरमाया कबीला बनु खुज़ा वालों परेशान नहीं होना, अगर तुमने हमसे मुआहदा किया है ना तो फिर देख लो कि हम कितने मुआहदे की पासदारी करने वाले। आपने फरमाया मैं जरूर बे जरूर तुम्हारी मदद ऐसे करूंगा जैसे मैं अपनी जात की हिफाजत करता हूं, अपने आल की हिफाजत करता हूं और अपने घर वालों की हिफाजत करता हूं। फरमाया काफिरों के जो अमाल है ना वो जो आज करते हैं कि भाई जी NGOs जो कहते हैं जी इंसानियत की बात करते हैं, तो अल्लाह ने फरमाया जिन लोगों ने कुफर किया है ना वल्लज़ीना कफ़रू अमालुहुम कसराबिन बिक़िय्यतिन यहसबुहु ज़मआनु मा हत्ता इज़ा जाऊ लम यजिदु शैआ। फरमाया काफिरों को क़यामत वाले दिन अपने अमाल का सवाब ऐसे ही नज़र आएगा, जज़ा जो चाहते हैं कि जिस तरह शराब होता है वो कहेंगे मैंने तो अस्पताल बनाए थे, मैंने तो ये किया था, मैंने तो ये किया था, मैंने तो जहाज़ ईजाद किए थे। तो क़यामत वाले दिन वह इंसानियत के लिए पानी मीठा कर दिया जिस तरह आज लोग उनकी बातें करते हैं। तो अल्लाह ने फरमाया जब वो सवाब की उम्मीद से पहुँचेंगे ना तो वो शराब ही उनको नज़र आएगा। जिस तरह मोटरवे से पानी डुलिया कोई नहीं होता तो पानी तो नज़र आता है। तो इकबाल कहता असी जेडे मुसलमान फरंगियां कोलों मुतासिर आ ना असी चश्मा कौसर मिठा चश्मा तलाश करते हैं लेकिन शराब जो तलाश करते शराब जो तो चश्मा कौसर नहीं मिलता, चश्मा कौसर तो मिलता है दरे मुस्तफ़ा गुलामी मुस्तफ़ा हुजूर के साथ वफा करने से चश्मा कौसर मिलता है। हाँ जी, फरंगियों की गुलामी करने से बंदे को चश्मा कौसर नहीं मिलता। इस वास्ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जब फरमा दिया हुजूर कैसे ये गवारा कर सकते हैं, हुजूर के सारी ज़िंदगी घर माशब आलो मुहम्मदिन हुजूर दे पूरे ख़ानदान ने रज के रोटी नहीं खाती। ये तो क़यामत नूं पते लग जाने ना जो हुजूर के सामने पेश होना भाई तेरी केड़ी मजबूरी सी, तेरी केड़ी मजबूरी सी। हुजूर दी ज़रा यहूदी कोल रहन रखी हुई सी जदों हुजूर ज़ाहिरी दुनिया तशरीफ लै गए, वो सिद्दीक़ अकबर ने पैसे दे के छुड़ाई ते जिन्हां दे अरबां रुपए ते जनाब अरबां रुपए दे घरां च चीज़ां होवन ते ओह हुजूर दे इस दीन वास्ते काम ना करन और कवन जी साढ़े को तो टाइम ही कोई नहीं जी भाई तू होर की कमाना है, मिट्टी विच ते तू रुल जाना है आखिर। ते जेड़े सहाबा कोल रोटी भी खाण दी कोई नहीं सी ते ओह भी तबूक वास्ते चल पे जिन्हां सिर्फ तय बंद बंदे होए सन। इत्थे किस दी मजबूरी पेश होनी, तेरी की मजबूरी सी? कोई मजबूरी नहीं। सहाबा दी मजबूरियां तो आईयां ही कोई नहीं ना, मजबूरियां तो ऐसा सारियां साड़ियां असां मजबूरियां करनियां। इस वास्ते अपने आप नूं बदलो। इकबाल कहता शकोहे ईद का मुनकिर नहीं हूँ मैं। इकबाल कहता है ईद दे इज्तिमा पिशावर तो लैके कराची तक हो जनाब कश्मीर तक हो जनाब मुसलमान ईद के लिए जमा हो रहे हैं। इकबाल कहता शकोहे ईद का मुनकिर नहीं हूँ मैं, ऐ जड़ा दबदबा है तन तन है पूरी दुनिया में कि मुसलमान जनाब आज ईद मना रहे हैं। इकबाल कहता कि मैं दा मुनकिर कोई नहीं लेकिन कबूल है फ़कत मर्द हुर की तकबीर है। इकबाल कहता जी अल्लाह अकबर असी 6 बारी आखा ना
اقبال کہندا صرف اس دے قبول ہیں جنہیں اللہ تے رسول تے علاوہ کسی دے سامنے گردن نہیں جھکائی ہے. جڑا چاہ دی پیالی ہوتے اپنے دین ویچتا رہا. اقبال کہتا ہے انہاں دی قبول حق انہاں دی تکبیراں کوئی نہیں ہونیاں. ہاں قبول ہے فقط مرد حر کی تکبیر ہے. ہاں یہ شکر ہے کہ اقبال گل کی تھی, مولویوں نہیں کی تھی. لیکن یہ مولوی کون ہوتے ہیں دین پر ایسی باتیں کرنے والا, ورنہ کیوں جی یہ شکر ہے اقبال یہ ساریاں گلاں کر رہا ہے. اقبال دے شعر تو یہو جہے بھی ہیں جڑے میں اتنے پڑھ بھی نہیں سکتا جڑی اقبال گلاں کیتیاں. میں ایک بندے نو کہیا سی بھائی ترجمہ کر کے دیو, میں اجے تک انہیں سال ہو گیا ترجمہ کر کے نہیں دیتا اقبال دے گفتگو. اور پھر کی کرتا ہے اقبال جد او یورپ کو متاثر نہیں ہویا, مرا درس حکیماں درد سرداد. اقبال کہتا میں یورپ پڑھیا ضرور ہاں لیکن جتنی دیر رہا میرے سر درد اضافہ ہویا, مینوں یورپ جو کچھ نہیں ملے. اے نسی جا رہا ہے نسی جا رہا ہے ادھر نسی جا رہا ہے, کی ملنا ہے انہوں کی ملنا ہے. حضور نے پتہ ہے عید والے دن حضور عورتیں بھی آندیاں سن نا عید پڑھن, تے حضرت بلال نو لے کے حضور عورتوں وال تشریف لے گیا. حضور نے انہوں نے واز کیتا, حضور نے انہوں نے تقریر فرمائی, حضور نے عورتوں نو نصیحت فرمائی. تے حضرت بلال کہندے میں نال سی تے میں انج کپڑا کر لیا انج کر کے تے عورتیں اپنے سارے زیورات لا کے میرے کپڑے وچ رکھ گئے. یہ کہندے نے جی یہ چندہ مولوی چندے نہ ملک چلانا ہے. میں کہ چلیا تینوں پتہ ہی کوئی نہیں, تینوں جدوں پتہ ہی کوئی نہیں چندے دا. یہ تو کفر کو پیسے لے کے تو پھر کفر دی جنگ ضرور لڑی جا سکتی, محمد عربی دے دین دی گل کوئی نہیں کرے گا. حضور نے تبوک دے موقع تے چندے دا اعلان نہیں فرمایا. جی دین پڑھے ہی نہیں خالی کیبلہ تے بہ کے جناب سرخی پاؤڈر عورتوں کو لوا کے کیبلہ تے ہوتے مسلمانوں دی ترجمانی کرنا تے گل نہیں نہ بنتی. جی دین نہیں پڑھیا تو پھر پڑھ غزوہ تبوک دے موقع تے حضور نے کتنے بڑے چندے دا اعلان فرمایا. حضور نے دیو بھائی پیسے لے آؤ, بھائی پیسے لے آؤ جی, پیسے لے آؤ جی, مال لے آؤ بھائی مال لے آؤ. اسے موقع تے تو عثمان غنی پھر حضور نے انہوں دے پیسے سونے چاندی دے ڈھیر نہ بن کے لے آئے تھے. حضور نے انج اچھاڑے انہوں دے پیسے اپنی کو انج کر. صدیق اکبر سارا مال لے آئے. انہوں نے پتہ ہی کوئی نہیں کہ غیروں کو مدد لے کے ورلڈ بینک ہو کے IMF کو پیسے لے کے چلے آؤ, مسیطہ دے سپیکر تے اتر سکتے ہیں. ہاں ناموس رسالت تے غداری تے ہو سکتی, قرآن دیاں آیتاں جہاد دیاں کڈیاں تے جا سکدیاں لیکن تبوک کے لیے نہیں جایا جا سکتا. ہاں یہ پکی بات. تبوک واسطے اسے ویلے جانا ہے جب صدیق اکبر دا مال لگنا ہے, عثمان غنی دا مال لگنا ہے, فاروق اعظم دا مال لگنا ہے, تے حضرت عقیل انصاری دے 1 کلو کھجور آنی. غیراں کو پیسے لے کے یہ کچھ ہی ہوندا ہے جو کچھ ہو رہا. ہاں جی انہیں کوئی سمجھ ہی نہیں آ رہی. ملک این چل دین. اقبال کو پوچھ ملک کیویں چل دین, جہاں پانی سے دشوار تر ہے کارے جہاں بھی نہیں, جگر خوں ہو تو چشم دل میں ہوتی ہے نظر پر. پتہ ہی کوئی نہیں کسی گل کا. ساڑی چلو اسی تو داڑھی جرم ہے, ساڈا پگڑی جرم ہے, تو کم از کم اقبال نے تو داڑھی نہیں رکھی, وہی تعلیمات دے مطابق ادو کو پوچھو اقبال ملک کیویں چلتا ہے, تو دسو اقبال یہ ملک کیویں چلتا ہے. حضور نال بے وفائی کر کے کہندا پاگل ہو کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوح و قلم ہے. ملک چلانا ہے تو پھر حضور کی غلامی اختیار کرنی پڑے. کیوں جی حضرت عمر نے تو اجے تے کچھ بھی نہیں ہویا, سارے دے بہترین جلے چل رہے ہیں. یا اللہ سارے نو اپنے خزانہ غیب جو وافر رزق دے, کسی دا محتاج نہ. میری تو دعا ہے اسی تے پاکستان دی زمینہ بھی سونا اگل دیوانا, ساڑی یہ دعا ہے. لیکن آئے ہوئے پٹرول تے ڈیزل واپس کدی نہیں گئے. ہاں چلے جاندے جدوں حضور دی طرف کوئی کنڈ کر لے. ہاں اسی تے چاہتے ہیں. حضرت عمر دے دور بھی کات پیا, سپر پاور موجود سن, آپ نے کسی ایک سپر پاور کو روپیہ نہیں منگیا. صحابہ کہندے ہیں ساڑے جانوراں دیاں کھلاں بھی سک گئیاں, اسی ہاتھ مار دے سی تو وہ بھی خشک ہو گئیاں. اتنا وڈا کات پی گیا حضرت عمر دے دور. لیکن اب کوئی بندہ دسے اٹھ کے کہ 36 لاکھ مربع میل کوئی بھوکھا بھی مرے ہو. اتنے تو جی کچھ بھی نہیں ہویا, تے تسی کی قوم نو کدھر لے جا رہے ہیں. لوگوں کے گھراں دے چولہے بجنے شروع ہو گئے, ڈبل تسی بل لا کے دے رہے ہو. نہیں چلتا تو چھڑ دیو جان. آپ ایک قوم خود اپنا کوئی بندہ چلا لے گی اٹھ کے کہے گی جی تسی چلاؤ جناب. ایڈا کیڑا وقت پہ ہویا, اپنیاں گنڈا گردیاں مکن تے کسی غریب تک کوئی روپیہ جائے گا نا. تھوڑے کوئی پروٹوکول مکن دے تا نا, ساری تماشا تو سے بنا دیتا ہے پاکستانیاں نال. جناب پاکستانی بھی تو تماش بین ہے. اقبال میں بھی ویسے پنجابی ہاں, اقبال پنجابیاں دے بارے گل بڑی عجیب کی تھی. ہے بہت تازہ پسند مذہب میں اس کی طبیعت, کرے کہیں منزل تو گزرتا ہے بہت جلد, تحقیق کی بازی ہو تو شرکت نہیں کرتا. کیوں جی
نعت خانہ نے چکی آ رہا ہے، مولوی تقریر چھڈو، مولوی کی کرنا ہے نعت خانہ دی ہاں تازہ تازہ جناب پر بیٹے منا کے آون، داڑیاں پوریاں نائی کو پوری گرڑ کے منا کے آون، تے ون پونی پگڑی بدی ہوئے تے ون پونے جناب لباس پائے ہون تے کہندے اے نعت سنن دا مزہ ہے، تے مولوی خادم نے پگڑی بدی دی تقریر سنن دا مزہ نہیں۔ اقبال کہندا بہت تازہ پسند ہے مذہب میں اس کی طبیعت، کرے کہیں منزل تو گزرتا ہے بہت جلد، اور تحقیق کی بازی ہو تو شرکت نہیں کرتا، ہو کھیل مریدی کا تو ہرتا ہے بہت جلد۔ ننگ دھڑنگا بندہ پہ ہوئے نا کہندے اے بابا بڑا پہنچیا، وہ دے جناب 20 سگریٹ لائے ہون، کہندے اے تو اللہ دا ولی ہے۔ میں کہا چلیا اللہ دی ولایت ویکھنی نا تو پھر صحابہ دیاں زندگیاں پڑھ، ہاں میں تو نہیں پڑھیا صحابہ دے بارے ہو جی، تے بند بھی ہونا بدے ہوئے سن، لیکن کیسر و کسرا دے دروازے تے جا کے گھوڑے بند دیتے، فرمایا نکلو اے حضور آ گئے۔ اے کیڑا ہویا جناب لوگاں دی جیباں صاف کرنی ہے، کوئی پیری مریدی ہے؟ اے کیڑی پیری مریدی ہے؟ پیری مریدی تو کیتی صحابہ، یا داتا صاحب جا شیراں کی تھی، یا سلطان الہند جا شیراں کی تھی، مریداں دے جیباں دے ہاتھ صاف کر کے پیری مریدی چمکانا ہو رہے تے 12 تلواراں جنگ ٹوٹ جان خالد بن ولید دی، اے پیری ہو رہے، اے پیری دا اوکھی نہ بڑی، ہاں جی جسم پورا چھلنی ہو جائے خالد بن ولید دا، اے پیری مریدی تا بڑی اوکھی نہ جناب، 70 زخم لگ جان حضرت طلحہ بن عبید اللہ نو تے پھر رسول اللہ ٹیلے ہوتے چڑھن لگن تے پھر تھلے بہ جان، حضور ایتھے پاؤں رکھو، ایتھے پاؤں رکھو، بازو بھی ٹوٹ جائے بندے دا، شل ہو جائے، اے تے گل بڑی اوکھی نہ جناب۔ تے عبداللہ بن جاش دعا منگن، یا اللہ میدان احد وچ وڈے دشمن نال میرا جڑا نا مقابلہ کریں، وڈا سارا دشمن ہوئے، میری اودی لڑائی ہوئے تو پھر میں شہید ہو جاواں، پھر دشمن میرا نک بھی کٹ دے، کان بھی کٹ دے، اکھاں بھی کٹ دے، پھر میرا دماغ بھی کٹ دے، میرا جگر بھی کٹ دے، پھر میرا ٹکڑے کر دے وے، مسلے کر دے وے، پھر میرے نک کان دے ٹکڑے کر کے ہار بنا کے او میرے اپنے گالے چ لٹکا لوے، پھر میں نک کٹے ہویا، جسم پھٹیا ہویا، اکھاں کڑی ہویاں تیری بارگاہ وچ پہنچاں تے تو میرے کو پوچھے اوئے عبداللہ بن جاش اوئے نک تے کان تے اکھاں کدھر کیتیاں نو، تے میں عرض کراں جدیا فیک و فی رسول کا، تیرے رسول دی خاطر کٹا کے آیا، اور کدھر کیتیاں اے پیری مریدی ہو رہے، بھی قسم دے کھانے کھا کے۔ ہمارا لبیک سے تعلق نہیں ہے، لبیک کا معنی ہے حضور میں حاضر، حضور کوئی موقع آئے گا میں حاضر، میری اولاد حاضر، میرے بچے حاضر، میرا مال حاضر، حضور میں حاضر۔ تے جڑا کہندا میرا لبیک نہ تعلق کوئی نہیں، وہ کی کہندا ہے میں حضور تے آپ کے لیے حاضر نہیں ہوں، پھر بتا تو کس کے لیے حاضر ہے؟ نعرے لانے غلامی رسول میں موت بھی، موت تے بڑی دور کھڑی، موت 1.5 ارب وچ ممتاز نو آئیے یا فیض آباد دے شہیداں نو آئیے، موت کوئی موت بھی ویکھ کے آندی کہ جلدی جلدی تھوڑی موت آندی، موت تے پیچھے ہٹ جاندی۔ مسلمان اقبال کہندا مسلمان ہے کہ مرگز و بلرزت جہاں گردیدام وہورا ندیدام، اقبال کہندا میں سارا جہان پھریا، مینوں ایہو جہا مسلمان نظر کوئی نہیں آیا جنوں موت ویکھ کے پیچھے ہٹی ہو، مسلمان نو تو موت بھی ویکھ کے پیچھے ہٹ جاتی، انہوں کہا نا یہ تو بڑا ڈاڈا ہے، اس واسطے اپنے آپ بدلو، آج خوشی دا دن ہے، خوشی دا دن تو اس دن ہونا ہے نا جس دن حضور دا دین تخت ہوتے آڑا ہے، بس اے دن آڑی زندہ رہنا ہے۔ ہاں جیڑے تو انہوں غلط راہ لان دین نا، نہیں اے کوئی دین ہے، انہوں کو پھر حضور بدر وچ کیوں چل کے گئے؟ زید بن حارثہ اٹھو تے سوار سن تے حضور پیدل چل رہے سن نیچے، مولا علی 3 بندے دی 70 جو اٹھ سن تے 305 بندے سن تے 3 بندے دی سواری آئی، ایک اٹھو تے 3 بندے سوار ہون گے، مولا علی سوار ہوئے حضور نیچے چل رہے، حضرت زید بن حارثہ سوار ہوئے حضور نیچے چل رہے۔ آخری گل اے اسلام ہی ہے پاکستان دے مسائل حل کرے گا، یہ تبدیلی الٹے بھی ہو جانے، یہ تبدیلی یہی ہو رہی جڑی ہو رہی، 10 روپے دی شاہ 50 روپے دی، 50 روپے دی، 200 روپے دی، غریباں دے گھر بل جناب 5000 آندا سی تے 15000 آ گیا، کیوں جی؟ کہندے تسی غریب کیوں ہو؟ یہ تہاڈی سزا ہے، تسی غریب کیوں ہو؟ ہن 15000 کتھوں لین غریب آدمی، انہاں دے تے روٹی نہیں بنتی۔ اے اسلام ہی آئے گا تو پھر توجہ، اے اسلام ہی آئے گا تے عمر اتنی شانہ والے، اے اسلام ہی آئے گا تے عمر دی کنڈ تے بوری رکھی جائے گی، کیوں جی؟ ہاں اسلام ہی آئے جڑا بوری ہو حضرت عمر دی کنڈ تے رکھ دیندا، غریب دے گھر بھئی جے پہنچانی، غلام کہنے لگا حضور تسی چاہو گے وہ غریباں دے گھر بوری دانے دی تے آٹے دی، میں چاہنا، فرمایا جے قیامت نو عمر دا بھار چاہ سکدا پھر بوری بھی چاہ لے، قیامت نو عمر اپنا بھار چاہنا ہے تے بوری بھی عمر اپنی چاہے، بس اسلام ہی ہے جڑا 36 لاکھ مربع میل دے حکمران تے اتنی شانہ دے مالک، کیوں جی؟
جنہاں دی ایک نگاہ نہ سورج بھی بے نور ہو جاوے، جنہاں دے رکے نہ دریائے نیل بھی چل پوے، جنہاں دے ڈنڈے نال زمین ہلدی بند ہو جاوے، اتنی شانہ دے باوجود خدمت خلق، انسانیت کی بات کرتے ہو، خدمت خلق بھی اسلام کرتا ہے، انسانیت کی تعظیم بھی اسلام بتاتا ہے۔ تمہیں کیا پتہ انسانیت کیا چیز ہوتی ہے، خدمت خلق کیا چیز ہو، یہ تو پھر موقع ہی کوئی نہیں، تو مولویاں پیراں اپنی خدمت دسیاں نا بھائی سانو منو، لوگ جان دے مولوی پیر کیوں جاؤں دے، یہ دستے نا حضور کی شان یہ ہے، اسوہ حسنہ یہ ہے، کیوں جی؟ ہاں حضرت انس بن مالک کہندے میں نے حضور نے بھیجا ہے کم 10 سال انہاں حضور دی خدمت کی تھی، کہندے میں رستے جا کے بچے نہ کھیڑن لگ، بچے سر کہندے حضور پیچھے تشریف لے آئے، فرمایا تسی اجے گئے نہیں کم؟ عرض کی تھی میں ہونے جانا، دسو اگر کوئی اور ہوندا تو پھر کی ہونا سی؟ انس بن مالک کہندے حضور زمین اتی بیٹھ کے میرا انتظار کرن، صحابہ دے گھر تے موجود ہے، حضور نے نہیں فرمایا دروازہ کھڑکاؤ اندر جگہ بڑھاؤ یا چارپائی باہر لے آؤ، انس بن مالک کہتے ہیں میری واپسی تک حضور زمین ہوتے بیٹھے رہے، تیری ہر ادا پہ ہے جان فدا، مجھے ہر ادا نے مزہ دیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہا۔ حضور کی بات کرو، جتھے کوئی بندہ بیٹھے کوئی بڑھ بڑھ کرن لگے انہیں کہو کہ یار دی گل سنا ملا، لمبے پینڈے پا ملا، حضور کی بات سناؤ۔ رسول اللہ کو معافی منگو، یا رسول اللہ 70 سال اسی تواڈے دین دے خلاف کام کیتا ہے، اسی ظالماں تے حاسداں نو ووٹ دیتے، تواڈے دین دے دشمناں نو ووٹ دیتے، تواڈے ناموس دے دشمناں نو ووٹ دیتے، یہود و نصارہ دے ایجنٹاں نو ووٹ دیتے، جڑے اسمبلیاں تواڈا نعرہ بھی نہ لا سکے۔ حضور اسی آ گئے، پرچی چکو تے گھروں نکلو۔ حضور اسلام نو میری پرچی دی لوڑ پہ گئی، میری پرچی آ جائے، میں پرچی لے گیا۔ حضور میں جان تو نہ دے سکیا، میں پتر بھی نہ دے سکیا، میں اپنا مال بھی نہ دیتا، عورتاں بھی نکلا نہ چادر پائی ہوئی، حضور ام عمارہ دی طرح پتر تو نہ دے سکی، آج میں پرچی تواڈے دین نو دینا، بس میں تبدیلی آ جائے، ملک تے رسول اللہ دا نظام آ جائے، مڑ کے میں رہ گیا، میں کتا مڑ کے پاک رسول اللہ دا مسیحی جھاڑو دینا، تسی میری جتنے ڈپٹی لا دو مسیحی جھاڑو دینا رہو، نہیں تو میرے چاند طالب علم دے دینا میں دین پڑھا دوں۔ ایسی آئے نا نوجوانوں مجھے نو جانا ہے تخت تے، لیکن تخت تے کی جانا ہے؟ در عمارت فقر را افزودان مثل سلمہ در مدائن بودان۔ ساڑا منڈا جب اسمبلی جائے گا دنیا ویکھے گی، اوئے یہ کو تو گڈی بھی کوئی نہیں، او جڑا ایسی کرپشن نہیں کرن دینی۔ اقبال کہندا ہے اسلام دا نظارہ ویکھنا ہی تے مدائن دا گورنر سلمان فارسی ویکھ۔ آپ مدائن دے گورنر ہیں، مصر تو قافلہ آیا تاجراں دا، اتھے آپ بھی کھڑے تے مزدوراں نے سارے تاجراں دا سامان چک لیا، ایک مزدور رہ گیا حضرت سلمان فارسی خود، تے دوسرا وہ تاجر رہ گیا، انہیں آپ نو پہچانیا نہیں یہ گورنر صحابی رسول ہے، انہیں مزدور سمجھ کے کیا بابا سامان چاہنے ہی مزدوری کرنی ہے، آپ نے فرمایا ہاں کرنی، انہیں کہا چک سامان۔ سلمان فارسی جدو سامان سر تے چایا بازار گئے تے لوگ کہنے السلام علیکم یا امیر، وہ تاجر کہنے لگو ایک کون ہیں؟ انہوں نے کہا تینوں پتہ نہیں ہے مدائن دے گورنر صحابی رسول سلمان فارسی ہیں؟ اٹھو بڑا ہو گیا، 70 سال تھوڑے تسی تجربے کیتے، اسلام نو لوڑ پہ گئی ہن تہاڈی پرچی دی، بس اسلام ایک پرچی نال کام بن جائے۔ اے علماء بیٹھے نے انہاں کول پوچھو قیامت والے دن وہ گھوڑا جڑا جہاد واسطے رکھیا نا او دا گوبر بھی تلے گا نامہ اعمال وچ، گھوڑے دا گوبر تلے گا تو تہاڈی پرچی اسلام دے نام نہیں تلے گی، لیکن ہووے اسلام واسطے، گلیاں محلیاں واسطے نہ ہو۔ انہاں کہا حضور بڑے گلیاں واسطے ووٹ دیتے، محلیاں واسطے ووٹ دیتے، حضور میں آ گیا، میں آ گیا، حضور میں آ گیا، حضور میں آ گیا، میری پرچی اسلام واسطے آ گئی۔ یار تسی پرچی بھی حضور نو نہیں دے سکتے، انشاءاللہ ہاتھ نہیں کھڑے کرنے، نہ ہاتھ نہیں کھڑے کرنے، ہن گل وچ ہو رہے نا، گل وچ ہن ہو رہے، بس کرو بڑی ہو گئی۔ ایک بار یار اسلام نو آزما تے جو ویکھو نا، میں کدی بھی نہیں کیا مولویاں نو لیاؤ پیراں نو لیاؤ، ہاں جی بالکل میں کہنا اسلام لیاؤ، اسلام اتنے بیٹھا ہوئے گا نا پاناما لیکس تے درکنارے اسلام تے سویرے حضرت عمر نو ممبر اتنے نپ لیندا، دسو جی یہ کرتا کتوں بڑھیا آئی سمجھ کوئی نہیں۔ پھر اسلام 60 لاکھ دے سوٹ حکمراناں نو نہیں پان دے گا، پھر بھور بن روٹی کھاندیاں دہی مک جائے تو پھر تیارہ لاہوروں دہی دے کنڈے لین نہیں آئے گا۔ ہاں
میں تو سچی گل دس رہا، باز آؤ اٹھو، بڑی ہو گئی اتنی بدماشی یار رسول اللہ دی عزت ہوتے گل ہی کسی نے کی تھی بلا وجہ کاش کے رسول اللہ نے پھٹے جا لائے کنوں خوش کیتا ہے انہوں نے پھٹے لا کے ممتاز کر دیا۔ ساڑھا ایک سوال ہے 11 فیصلے ججہ نے کیوں نہیں منے رسول اللہ اور حضور دا نام لیا تو ہلکے کتے بھی ڈھے پاؤندے اور دسو انہاں کلمہ پڑھ کے حضور دے 11 فیصلے نہیں منے چک کے اج رکھ دیتے انہاں کہ ہم ملکی قانون کے پابند ہیں نبی کے فیصلے نہیں مانتے۔ اسی نے پوچھنی نہیں ہے گل تسی کچھ بھی نہ پوچھو 2018 دا الیکشن چودھری ہوئے کوئی ہوئے انہوں نے کہا ہٹے پرے چودھری بڑے ووٹ دیتے اب یہ میرا ووٹ لبیک یا رسول اللہ کے لیے بس لبیک لبیک کیوں جی بس اتنی بات ہے یہ میری گل تو سمجھ میں رسمن تقریرہ نہیں کر رہا اب 2 دن پہلے ایک مفتی صاحب آئے واپس مدینہ پاک تو میں انہوں کو پوچھا میں کہا جی دسو حضور دی بارگاہ وچ حاضری دی کی کیفیت سی انہوں نے کہا حضور جلال شان میری امت کی کر رہی ہے لوگ میرے خاکے ٹی وی کیبلوں تے بنا دیں انٹرنیٹ تے میری امت میرے بارے کی کر رہی بیٹھا صحابہ تے ہاتھ بھی یار نہیں کرن دیتا حضور وال سکا چاچا سی عروہ بن مسعود انج ہاتھ کیتا رسول اللہ دی مبارک داڑھی وال او بھی خوشامد دے طور تے کیتا انج کر کے تے حضرت مغیرہ بن شعبہ سگے بھتیجے پیچھے کھڑے سن انہاں اپنے چاچا بھی نہیں ویکھیا بڈھا بھی نہیں ویکھیا تے رسول اللہ جلوہ گر سن جڑے سانس اچھی نہیں سن کردے حضور دے سامنے چھنکار کر کے تلوار اپنے چاچے دے ہاتھ ہوتے ماری فرمایا آخر یدہ کن لحیت رسول اللہ واللہ تصل الیک فرمایا چاچے اگر جے تو خوشامد کر رہا ہے لیکن ہماری نگاہ میں یہ بے ادبی ہے دوبارہ ایسے کیا تو ہاتھ کاٹ کے رکھ دوں گا پیچھے کر ہاتھ رسول اللہ کو آج کیبل ہم جناب دنیا ہوتے بکواس لوگ حضور دے بارے کرن پھر چاندے پکڑن تے پھر انہوں نے چھڑ دیں تسی سوچ سکتے ہو اسا کیڑے کس طرف چل پے جیڑا اٹھدا چھڈو جی او چھڈو دی تے پترو چھڈو جی تے تاویں مولی خادم تے میری پگڑی چھکی مینوں گرفتار کر دے میرا جناب گھر لوٹ دے مینوں جناب ہتکڑیاں لا دے لطف سجن اے ویکھو میرے جناب لوگ پیر بھی نال چم رہے سن نال میری ویل چیئر بھی چم رہے سن نالے ہاتھ چم رہے سن نالے میری پگڑی پچھو نپ کے چم رہے سن اے لطف سجن نہیں ویل چیئر والے بندے نوں تے ہاتھ کوئی نہیں لاندا مطلب 10 روپے نہ دینے پون میری ویل چیئر نوں لوگ کیوں چم دین گل وچ ہو رہے لطف سجن ہر ویلے لوگ ہاتھ چم دین روٹی کھاؤ جی یا پانی پیو جی یا اتفل غلاب جی انہاں بھی جناب بیٹھے ٹینٹ لگا دیتے خوبصورت باہر ٹھنڈ ہے تھے جناب بڑی باہر بنی ہوئی مقصد تے ہے آخر کوئی نہیں انجی بس اسی لگے ہوئے مقصد ہونے ہے کہ حضور دے دین نوں تخت تے لیانا ہے بس کرو بڑی ہو گئی جیڑا بندہ بھی چاچے نو بھی تکلیف ہوئے انہوں کہا چاچے میں لبیک دا نعرہ لایا چاچا جی تواڈے ڈھڈے جنجی درد پہ گیا ابا جی نو بھی درد ہوئے کہ انہوں کہا ابا جی رسول اللہ نے فرمایا کہ پیو نو ویکھ کے پتہ لگدا رب راضی ہے کہ نہیں ابا جی تانوں تو کچھ بھی نہیں سی کو پوچھدا اے تے حضور نے دسیا پیو نو ویکھ کے پتہ کر جی کیتا جا سکدا رب راضی ہے کہ نہیں تے ماں گل کرے تے انہوں کہا ماں جی تانوں پتہ ہے حضور دی تشریف آوری تو پہلے ماما نال کی ہوندا سی اے رسول اللہ نے دسیا تواڈے پیراں تھلے جنت ہے ہاں ماں جی تانوں سمجھ کوئی نہیں میں لبیک دا نعرہ لایا تسی بھی پوچھتے ہو کی کیا میں انہاں دا نام لیا جنہاں تواڈے پیراں دی پاور دسی ہے ہاں جی توجہ میں جڑی گل کرن لگا ہاں یہ ساریاں گلاں اس واسطے کسی دی گل سننی کوئی نہیں لبیک دا مسئلہ آوے لبیک او کیا کی ہویا انہاں کہتا تینوں نہیں پتہ کی ہویا لانا لایا میں اور کی ہویا کیوں جی محلے پوچھن تواڈے منڈے نو کی ہویا ابا کہے میرا منڈا ہن تے آیا لبیک وال گلی کی ہویا انہاں کہ حضور دا نعرہ لگیا اور کی ہویا تواڈے ڈھڈے درد پہ گیا اے درد پانا ہے اے ٹرمپ جڑا بولیا نا پہلا نشری تقریر ہے انہوں درد ہی تہاڈا ہویا داعش تو انہاں خود بنائی ہے حضرت خالد نے مزار تو انہاں خود ڈوایا انگریز ستے ہوئے تے نہیں سننا انگریزاں نو پتہ سی خالد کنوں ڈایا سپر پاوراں نو خالد دی تلوار نے کیویں الٹا کیتا ہے انگریزاں پھر یاد رکھی رکھیا ہن موقع آیا اسلام دے لبادے اڑا کے داعش نو تے خالد بن ولید دی قبر تے جا بم مروایا ہے اے داعش دا اسلام نال کوئی تعلق نہیں اے تے گنڈے اے تے امریکی پالتو ہیں محمد عربی دے غلام تسی ہو اے ٹرمپ نو تہاڈی تکلیف ہوئی کہندا ہم اسلامی بنیاد پرستی انتہا پسندی ختم کریں گے یعنی یہ نعرے والے کتھوں اٹھ پے انہاں سمندر وچ گھوڑے سٹ دینے